بیبی آدھی جیندہ کلمہ پڑھ دے اوہی اندی دیدہ پترائی گر خوف تُش مر شکیے پیو دے گلت گر رکھ کے پیا دیئے نہ مارا پہ مر ویسی میرے بابے نو کھا موت اکبر دی چونکہ عزادار قدیمیوں میں ایک وین بزرگا نہ کر رہے بھی دا محرم لتھا بیٹھے زہرا دلال بزرگا دے آئین کوئی تیر مرین دے کوئی پتھر مرین دے جندے کو لتھیار کوئی نہیں ہو گرم رے چاہ کے شبیر دے زخمہ تے سٹ دے ایک وینے بلوٹ گردو نوادے عزادارو پورے پاکستان دے عزادارہ کھا پھر نہ جھوٹ ہو سی ایک وین جڑا میں پہلے سال کربلا گیا جی میرے دل چھسرت آئی وین میں اکبر دے بابے دی ذری تے کر سا وین میں اکبر دے پیو دی قبر تے کیتا میں ماحول ذریعہ دیا جچیاں تاریخ کمینے جس دا نام زجر بن قیس ایو حرامی ہے جے حسین علیہ السلام دی پیشان دی تیر مارے ڈٹھا گئے خیمے دے در تے کھڑی آئی اصغر دی ماں رباب برداشت نہیں کر سکی صندوق دا دروازہ کھولے تیر کمان جائے فضا دی عالیہ اجڑ دی پئی ہے بھر جائی جنگ تے جوڑ گئی ہے زینب علیہ دوڑ کے آئین سنی بین بھائی رباب دے ہاتھ رکھیا دے رباب تیرے پیو دا نا کیا ہے آدھی بی بی میرے پیو دا نا امراؤل کیس بی بی آدھی میں نو سنیان میرے پیو دا نا کیا آدھی بی بی تیرے پیو دا نا حیدر کرار بی بی آدھی میں علی بادشاہ دھیاں میں نو ڈسا تیر کمان کے اٹھائے رباب دیئے میری سینو ویکھو میرے ڈہ دیا کمینے میرے وارث دی پیشانی تیر مارے ہے میں اس نو جواب دے من لگیاں آلیہ باندے باندے زمین تے بہ گئے بی بی آدھی مستور لڑے او میدان دے وچ وہ جے ہونا حکم خدا دا او میں خاص کفیل ہاں غازی دی رنگ بدل دینی سہے آئے کر سکتا ہے آئے کر سکتا ہے آئے کر سکتا ہے بی بی آدھی اس 9 لاکھ جتے کافی کا حملہ یون دی مادہ میں نو چوپ شبیر دکھا گئی بے آغام ابا اڑ رنے ہو جو علی دی دھیدہ دل لے میں نو چوپ شبیر دکھا گئی بے آغام عباس آئے کر لوی حالات ایسے ہو گئے حوصلہ ایک وین میں اس وین تک میں نوکر ہیں جی بی بی آدھی اس 9 لاکھ فوج تے کافی آئے کا حملہ یان دی مادہ رباب دے گالے چبائی پا کے آدھیے میں نو چوپ شبیر دکھا گئی بے اغام عباس اللہ کرے میں تنوین سمجھاواں اے شبیر دی حالت طبع کربلا تے حسین میں موہرہ لے وینتے آگیا چونکہ مسائے میری پنی خیرات گھوڑا اپنی زبان چھکل مار کے آدھے مولا ڈاہڈی گرمی ہے شبیرہ دن طبع کربلا چھوڑ ماما بھینا دے سے دی سترے تن سمجھ آوے تے ہائے کرے آئے شبیرہ دن طبع کربلا چھوڑ امتحان تیرا نہیں امتحان میرا ہے مولا دا کھمان کے 4 قدم چاہیس جلدی دنال پچھے ٹے حسینہ دن کے بنی یاد مولا میں خیمے آلے پاسے ٹریا تیری بھین سر دے قرآن آلی ارادی ہوئے ایتھ بند جی کہ بزرگاں دا ہوا بند سنانا چاہنا انج کر کے پاس ہلائے زخمہ نال چور ہے یسگر دباب گھوڑے اپنی زبانی زلجنا اپنی زبانی حسین علی گل کیتی ہے زلجنا دے تو زین تے چڑیا او گھن وینا تے کنان کے شہر وچالے وانجا کھساسن دی قبر اتے اٹھ اپنا ویر تھوڑا وعدے سو میں مہرہ لوین سناوا زلجنا رنے تے رو رو کے پیادے بھول ویسی سغرا او علی اکبر نو جڑا دیکھ سی تے ڈالے او لاش تیری تے آئیو وین کرے سی اتے کھول کے سر دے حوصلہ
حوصلہ اکبر دا بابا راضی ہوئی آدھے بھول ویسی سغرا او علی اکبر کو جڈا دیکھ سینے تے ہاتھ مارنا او لاش تیری تے او وین جس وین تے میرے حصے دیا نوکریاں مکیاں زلجنا پاسا لایا دے مولا میری زین دیا یا مدینے لے وینا یا نجف لے وینا سورا دا بابا دے نہ مدینے وینا نہ نجف وینا آدھے مولا ویندہ کنے حسین آدن گھن وانج اکبر دی او لاشی اتے ماتم کرنا جیندی ہوڑ مسئلہ وین کر لے تیرے مذہب اچھ ماتم جائے دے اکبر دا بابا تیری آئے قبول فرما دے سلجنا دے مولا ویندہ کلنے گل اچھ بائی پا کیا دے گھن وانجی اکبر دی او لاشی اتے جیندی ہوڑ مسئلہ یا حسین جنو سال 18 آئیو برکیاں وچوا میری سین پھلے اکبر دے جی شاہ جی میں جو نو کرا ہاتھ پکڑو بزرگ دے سیدہ دے نہ مدینے وینا نہ نجف وینا دے مولا ویندہ کلنے حسینہ دن گین وانجی اکبر دی او لاشی اتے بٹھاؤ یار چیندی ہوڑ مسئلہ ماتم کرنا سیدہ دے جنو سال 18 آئیو بوئے کیا وچوا میری بہن پھلے جی علی راضی ہوئے زل جنا دے مولا میں دن نجف بابی علی کل گھن وینا سیدہ دا نہ مدینے وینا نہ نجف وینا دے مولا ویندہ کلنے سیدہ دا گھن وانجی اکبر دی او لاشی اتے جیندی ہوڑ مسئلہ جنو سال 18 آئیو برکیاں وچوا میری بہن پھلے رنے حسین تے رو رو کے پیادے جیندے جگر دے وچ او لاگ برچھی گئی حوصلہ علی راضی ہوئے ہاتھ نہ بندو ماتمی عزادار میں جو نو کرا حسین آدن گھن وانجی اکبر دی او لاشی اتے جیندی ہوڑ مسئلہ جنو سال 18 اجازت دیو میں ایک وین ہور کرا میں جو نو کرا سیدہ دے نہ مدینے وینا نہ نجف وینا دے مولا ویندہ کلنے سیدہ دے گھن وانجی اکبر او لاشی اتے جیندی ہوڑ مسئلہ حسینہ دے جنو سال 18 دل تے ہاتھ رکھو میں ایک وین ہور کرا جیڑا زادار جے توڑی آئے نہیں کر سکیا نو کرا آدھے مولا میری زین تے چارا یا مدینے لے وینا یا نجف لے وینا سیدہ دے نہ مدینے وینا نہ نجف وینا دے ویندہ کلنے سیدہ دے گھن وانجی اکبر دی او لاشی اتے جیندی ہوڑ مسئلہ حسینہ دے جنو سال 18 آئیو برکیاں وچوا میری بہن پھلے حوصلہ دل میرا کچھ ہو رہی ماحول کچھ اور پیا بن دے بابا ہاتھ نہ بنو سیدہ دے گھن وانجی اکبر دی او لاشی اتے
مسئلہ جنوں سال 18 آئیو برکیاں وچ میری بہن پھلے چلو رو پیو میں ہاتھ بان کے ایک وین ہور کردہ اوڈا محرم آئی شبیر دا سار سجدے چاہی اس کمینے حسین دیاں زلفہ جا ہاتھ پائے رنائے تے رو رو کے آدھے کار قتل نہ سامنے آئیو بھیڑی دے کانڈ کر کے خنجار چلا سیدہ دے میری دھی آ گئی ہے آئیو کول میرے نہ ہاتھ زلفاں علی راضی ہو پہلا وینا کھا آن شاریہ دن پہلا وینا آدھے مولا یا مدینے لے وینا یا نجف لے وینا سیدہ دن مدینے وینا نہ نجف وینا دے ویندا کنے سیدہ دے گھین بانجا اکبر دی او لاشی اتے جیندی اون مسئلہ جنوں سال 18 اکبر دبانا حسین دی پاک اممہ کڑے درا دیئے مرسی کوئی باویریا دن پھراک ذل جناد مولا نہ نجف وینے مولا نہ مدینے وینے ڈزا ویندہ کنے گوڑے دے گل چبائی پاک مظلومہ دے گھین وانجی اکبر دی لاشی اتے جیندی اوڑ مسئلہ سیدہ دے جنوں سال 18 آئیو برکیاں وچ میری بہن پھلے سیدہ دے اکبر دے بدن تے زینب 18 سال مٹی نائل آؤ سلام یا علی راضی ہوئے اکبر نوابہ توڑا پرسہ قبول فرماوے جتنی آنکھاں یہ وینا دروا دے گھین وانجی اکبر دی او لاشی اتے جیندی اور مسئلہ دی پئی جنوں سال 18 آئیو برکیاں وچ میری بہن پھلے اکبر دبابہ راضی ہوئے حسین دی امڑی اچھا پھر آکھا آدھے مولا میں ذل جنا آدھے میں پاسا لائے میری زین تے چڑھا یا مدینے لے وینا یا نجف لے وینا سغرا دا بابا دے نہ مدینے وینا نہ نجف وینا آدھے مولا وینا کنے سیدہ دے گھین وانجی اکبر دی او لاشی اتے جیندی اوڑ مسئلہ جنوں سال 18 آئیو برکیاں وچ میری بہن پھلے علی دی عدیہ راضی ہونا اکبر دبابہ تو ڈپرسہ قبول فرماوے جتنی آنکھاں جتنے آنسو اکبر دبابے دیا دکھ جو سے میرا مالک اکھ دنیا دے کسے غم بچ نہ وسے حسین جی اکھا سیدہ دے گھین وانجی اکبر دی او لاشی اتے جیندی اون مسئلہ دی پئی جنوں سال 18 آئیو برکیاں وچ
میری بہن پھلے حسین دی پاک امڑی تو کسی دا محتاج نہ کرے جتنا مجمع نہ روندی اکھی نہ لمی نہ کھیائے میرا مالک جتنی اکھاں حسین دے پتر دے دکھ چوسیاں میرا مالک اکھ دنیا دے کسے غم میں چنوسے جتنے مرحومین جتنے مومنین و مومنات سادات وغیرہ سادات اس دنیا تو چلے گئے مالک سونی مکان دا صدقہ مرحومین دے درجات بلند فرما چونکہ حکم کو جیسا ہی اکھی صاف کر کے ہنجو پوچھ کے عالیہ سین دی ذات تے صلوات سارے تلاوت فرما 12ویں آقا دی آمد و سلامتی واسطے پھر بھی سارے بلند صلوات تلاوت فرما اپنے اپنے مرحومین دی بخشش واسطے آخری عزادار تک بلند صلوات تلاوت فرما عبادت دا میرے قصہ مکمل ہویا جی میں نوکراں چلو میں پہلی ڈردا پیاس میں معافی منگدا پیاس چلو ماحول انج دا بن گیا میں ایک وین اور کردا سیدہ دا گھن وانجی اکبر دی او لاشی اتے ماتم کرنا واہ بھائی واہ بھائی واہ مصائب نے عاشق لوگوں سیدہ دا گھن وانجی اکبر دی او لاشی اتے جیندی ہون مسئلہ جنو سال 18 آئیو بوئے کیا وچو میری بہن پھلے بلوٹا لیا سوال کردہ دس سیدادہ ذوالجنان جو آکھیا اسمیں اکبر دی لاش تے وینا دسا سکدے کیڑے رنگ چکبر دا بابا اکبر دی لاش تے آیا آگا نسیم عباس رضوین پڑھ دے آندے آئین حسین میدان چیٹ رہے جوے 6 مہینے دا بچہ اپنے سہنے کدی سجے جھڑندائی کدی کبے جھڑندائی رو رو کے سیدہ دائی گھن وانجی اکبر دی او لاشی اتے جیندی اون مسئلہ جنو سال 18 آئیو بوئے کیا وچو میری بہن پھلے جتنے غازی دا نوکرو انصاف نہ لسو شبیر دا خنجر گلتے چلے آئے اور رونے نہ لے آؤ اس کمینے ضربہ ماری ہیں حسین دا خون نہیں نکلیا 4 سالہ دی ہاتھ بننے نہ دیئے نمار میرا کلہ رہ گیا ہے خنجر زمین تے سٹیا حسین دی دے دوئے ہاتھی پکڑے سے ظلم کیتا سوس پاس سے دوڑیے جتھے غازی دی لاش آئی عباس دی لاش تے بے کے پیا دیئے پیا سہایاں کاڈ قتل کرے نے اور میرے پیو نوشما بی بی آدیے ہار ضرب تے تیڑا